عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے ہیں کہ میں اپنے ابو جی نو جدوں دیکھدی سی اکثر حضرت علی نو ویکھدے رہندے سی. ایک دن میں پوچھ لیا میں کہ ابو جی حضرت علی کی تاکدے رہندے ہو؟ تے آپ نے فرمایا کہ تینوں پتہ نہیں, نبی پاک نے فرمایا علی دا چہرہ ویکھنا بھی عبادت ہے, علی دا ذکر کرنا بھی عبادت ہے. اس واسطے رل کے عبادت کر لو. دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے, دم دم ہر ویلے اجے بھی کئی بندے خاموش نے. حضرت علی دا ذکر کرن لگیا نو شرم آندی ہے, ماں دے کے بول دیا شرم نہیں آندی, بہناں نو گالاں کڈدیاں شرم نہیں آندی, باپ دی نافرمانی کردیاں شرم نہیں آندی. جے شرم آندی ہے تے نبی دی گل کردیاں, جے شرم آندی ہے تے علی دی گل کردیاں. او میں کیا چلیا اس جیب نو کٹ کے سٹ باہر جڑی ذکر حضور دا کردی نہیں. زبان تے ہوئیو چنگی ہے جڑی نبی دا ذکر کرے, زبان ہوئیو چنگی ہے جڑی کہے دم دم ہر ویلے اساں علی علی. او لالچ نہ دیو حیدر دی باندی نو, اے سونا کی کرنا چاندی نو, اے لالچ نہ دیو حیدر دی باندی نو, اے سونا کی کرنا چاندی نو. اے پیر علی سادہ, اے پیر علی سادہ, اے زیور تے کہنا ہے دم دم ہر ویلے اساں علی علی. او دم دم ہر ویلے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نزہۃ المجالس وچ لکھیا ہے, آپ فرماندے نے نبی پاک نے فرمایا کہ اپنی اولاد دا امتحان علی دا ذکر کر کے لے لیا کرو. صحابہ اکرام واپس آئے تے سڑکاں چ کھلو گئے, اپنے پتر نو پوچھتے ہیں پتر تو علی نال پیار کرنا یا نہیں؟ میں وکھان دا ذمہ دار ہاں, مطلب باج کسی نو آیا ہوئے وکھان دا ذمہ دار ہاں. پتر تو علی نال پیار کرنا یا نہیں؟ جیڑا کہندا نا میں علی دے نال پیار کرنا, او پتر نو باپ سینے نال لا لیندا. تے جیڑا کہندا میں نہیں کردا, صحابہ کرام او دی ماں نو طلاق دے دیندے نے کہ دی ماں دا کردار چنگا نہیں. اس واسطے میں کہا اس دل سے اس بے دل کے دل کی بات ہونا چاہیے. اس دل سے حضرت کی قبلہ ابوا شیر, اس دل سے اس بے دل کے دل کی بات ہونا چاہیے. دل تو سارا بندگی میں بند ہونا چاہیے. ارے مرتضیٰ کو تسکلیو, مرتضیٰ کو ماننا مشکل نہیں مگر آدمی اندر سے غیرت مند ہونا چاہیے. عظمت اہل بیت, آدمی اندر سے غیرت مند ہونا چاہیے. سامنے سے وقار ساری تقریر دا نچوڑے دے حلالی اوہی ہے جڑا علی نال پیار کر. ٹھیک ہے نا, لیکن ایک گل یاد رکھا جائے, ساڈا عقیدہ ہے نبی پاک تو بعد سب تو افضل شان حضرت ابوبکر صدیق دی ہے. آکھو سبحان اللہ. انہاں تو بعد دوسرے خلیفہ حضرت عمر فاروق نے, تیسرے حضرت عثمان غنی نے. بڑا بیوقوف دا پتر عوام نو جاہل کر رہے ہو بندہ جڑا کہندا ہے جی جماعت دا مست کلندر علی دا پہلا نمبر, میں کہا صدیق دا پہلا نمبر, فاروق دا دوجا نمبر, عثمان غنی دا تیسرا نمبر اور حیدر دا چوتھا نمبر. اللہ تعالیٰ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے, ساڈیاں نسلاں نو بھی حضرت